لله وحده والصلاة والسلام والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم درود شریف پڑھ لیں ذرا آواز کھولو ذی قدر ماشاءاللہ اب ٹھیک ہے ذی وقار سامعین میرے تو قبل تساں نے خطابات بھی سماعت فرمائے منظوم کلام بھی تساں سنے ہیں چند منٹ میں بھی اپنی معروضات تواڈے پیشی خدمت کرن دا ارادہ رکھدا اللہ مینوں بھی حق گل کہہ سکن دی توفیق نصیب فرمائے تمہاری میری یہ دوسری ملاقات ہے بہرحال جیسا کہ تانوں اچھی طرح پتہ ہے زیادہ مثالے دار زیادہ چٹخارے والیاں چیزاں استعمال کرن نال بندے دا معدہ خراب ہوندا ہے پتہ نا انہی طرح کسے مولوی تو زیادہ القاب دیون نال مولوی دا مزاج خراب ہوندا ہے ٹھیک ہے اس واسطے گزارش ہے بھئی میں طالب علم ہاں کوئی بڑے شیوخ مشائخ آون انہاں دے نال القابات لائے کرو میں انہاں گلاں دا شوق نہیں رکھتا ٹھیک ہو گیا اس واسطے میرا نام ہے عزیر شاہ بس کافی ہے ٹھیک ہے موحدین بالخصوص جمعیت اشاعت التوحید و سنہ نوجوانان توحید و سنت دے حضرات اراکین شرکاء انہاں دے بارے اکثر اے لوگاں دی سوچ ہوندی ہے کہ نعوذ باللہ اے نبی پاک دا مقام تسلیم نہیں کر دے نبی دے بارے اے جرے موحد کہلامن والے حضرات دینے انہاں دی سوچ چنگی نہیں اے بے ادب ہوندے نا اے نبی دا مقام تسلیم نہیں کر دے بھائیو یقیناً اساڑے جتنے بھی حضرات چاہے علماء ہیں چاہے پبلک اور عوام ہے اساڑا ایمان ہے کہ نبی کریم سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دے مقام دے اندر شان دے اندر ایک وال دے کروڑویں حصے دے برابر بھی اگر کوئی توہین دا ارادہ کرے مقام دے اندر کمی کرن دا ارادہ کرے اساڑا ایمان ہے وہ بندہ مسلمان نہیں ہو سکتا باقی رہا مسئلہ نبی سونے دا مقام تے نبی سونے دا مرتبہ تے شان اے
تواڈیاں میریاں سوچاں یا عام عوام تے پبلک دیاں سوچاں یا اج دے اور کل دے ملہ دیاں سوچاں اے بڑیاں لیمیٹڈ اور محدود ہیں. یقیناً محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حقیقتاً مقام اگر پہچان سکتا ہے تا محمد دا خدا پہچان سکتا ہے. ایسے ہی ہے. اس اللہ نے اپنے نبی دا مقام تے مرتبہ تے شان قرآن مجید دے اندر بڑا کھول کے بیان فرمایا ہے اور دسے کہ لوگوں میرے پیغمبر دا مقام انج دا ہے جیرا انجے مننے گا اوہ ساڑے کاغذان دے اندر کامیاب انسان ہے تے جیرا قرآن دا دسے ہویا مقام پیغمبر نہ منے او بندہ جتنا بھی دعوے کردہ راوے اللہ دے ہاں اس دا کوئی مقام نہیں. میں چند منٹ جیری تواڈے سامنے گفتگو کرنی ہے. میں نے دسیا ہے کہ ساڑیاں ماما بہنہ بھی شریک ہیں پردے دے اندر, انہوں نے بھی نال لے کے چلنا ہے تاکہ انہوں دا ذہن بھی بنے, وہ بھی سمجھن گل ہوں, انہوں دے بارے کچھ ٹچ دینا ہے. تے اسا ماشاءاللہ مرد بیٹھے ہیں کافی سارے, تا چند گلہ میں کرنی ہیں, توجہ حاضر رکھو. نبی پاک دا مقام کچھ لوگ من دین حلوے کھا کے, کچھ لوگ نبی دا مقام من دین جھنڈیاں لا کے, کچھ لوگ نبی پاک دا مقام من دین جلوس کڑ کے, کچھ لوگ نبی پاک دا مقام من دین میلاد پڑھ کے. اساں سوال کیتا بھائی میلاد پڑھن دی شے ہے؟ میلاد دا معنی تو ہوندہ ہے پیدا ہونا, ایک پڑھن دی شے تا نہیں. آدھر میں میلاد پڑھن گیا. کچھ لوگ اتنے جہالت دے اندر گرے گزرے ہوئے او کہ وہ نبی پاک دی پیدائش دا تذکرہ کر کے او سمجھ دیں اسا نبی پاک دا مقام من لے ہے. حالانکہ گل ذہن دے اندر رکھو, اگر کوئی بندہ نبی پاک دا مقام تے خوشی منے دے کہ نبی پاک پیدا ہوئے تے خوشیاں مناوے, تے نبی پاک دی دسی ہوئی دعوت تے نبی پاک دا لایا ہویا پیغام نہ منے, یقیناً او بندہ جتنی بھی نبی دی پیدائش تے خوشی مناوے او جنت دا حقدار ہو. زندہ جاوید ایک مثال ہے, تساں بے شمار دفعہ سنی ہونی ہے. ابو لہب اے بیٹھا ہے, اس دی لونڈی آئی سویبہ نا دی, اے دوڑی دوڑی آئی تے آکے آکھ دیئے کہ سردار جناب آقا تواڈا جیرا بھائی عبداللہ نا دا فوت ہو گیا آئی نا, آج اس دے گھر دے اندر چند تو بھی سونا ایک بیٹا پیدا ہویا ہے, میں تینوں مبارک دے منائیاں. ابو لہب ایڈا خوش ہویا, اتنا خوش ہویا کہ ابو لہب نے آکھیا یار میرے کول اور تے کوئی شے انہیں ویسے بھی کوئی خوشی دی خبر لے کے آوے تے اس نے کچھ نہ کچھ دے دویندہ ہوندہ ہے, جیب جو کچھ ہوئے کچھ نہ کچھ. تے ابو لہب آدھا ہے میرے کول اور تا کچھ نہیں, چل میں آج تو اعلان کر رہے ہیں تو پہلے میری لونڈی آئی, آج تو آزاد ہے. خوشی منائی, لیکن اے خوشی مناونا لیکن موقع آیا جس وقت پیغمبر دی دعوت دا, پیغمبر دی گل دا, پیغمبر دے پیغام دا, جس طرح مولانا ارشد علی صاحب فرما رہے ہیں مشن پیغمبر, اس نو جس وقت موقع آیا منن دا, ایو ابو لہب سب تو پہلے پتھر چاہ کے مارن والا ہے, سب تو پہلے پیغمبر دی گا نو بددعائیاں دیمن والا, پیغمبر کریم دے بارے بدگوئی کرن والا, ہر موڑ تے او ابو لہب نبی نال دشمنی کرن والا, میلاد اور ولادت تے خوشیاں پہ منیندہ ہے, لیکن گل منن دا ٹائم آیا تے گل نہیں پہ مندہ. اللہ پاک نے کہ فرمایا سیسلا نارن ذاتا لہبن وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. او محمد دے میلاد تے خوشیاں مناون والیا, محمد دی گل نہیں مننی تا چل تو بھی جہنمی, تیری بیوی بھی جہنمی.
تو گل کرنے دا مطلب یہ ہے کہ دعوت لوگ کر دیں اساں نبی سونے دا مقام مندیاں، نبی دا شان مندیاں. شان تے مقام منن دا مطلب کیا ہے؟ تینوں میں ایک موحدانہ انداز دے اندر دساں کہ محمد دا مقام انجے من جنہیں اللہ پاک نے قرآن دے اندر پیغمبر دا مقام تے شان بیان کیتا ہے. ان تو انہوں سنا ماں سارے متوجہ بیٹھے ہو، توجہ کرو جی. 3 زمانے اور 3 جہان ہیں. ایک جہان ہے روحاں دا جہان. روحاں جتھے اللہ نے کٹھیاں پیدا کی دیاں. تو انہوں پتہ ہے نا آدم علیہ السلام نے جس وقت اللہ پیدا فرمایا 9واں پارہ ہے، اللہ نے اس جگہ تے فرمایا، سورۃ انعام ہے، اللہ نے فرمایا کہ اللہ نے اپنا ہاتھ سجا ہاتھ مبارک آدم علیہ السلام دی پشت اور کمر تے پیٹھ تے ترکل تے انج پھیریا تے کچھ انج چونٹیاں دی شکل دے اندر کچھ چیزاں پیدا ہوئیاں کروڑاں دی تعداد وچ. انہوں نے اللہ پاک نے علیحدہ کر دیتا ہے. پھر اللہ نے اپنی قدرت دا دوسرا ہاتھ حضرت آدم دی کنڈ تے پھیرے ہے تے وقت کروڑوں دی تعداد دے اندر چونٹیاں دی شکل دے اندر نسمیں اور چیزاں پیدا ہوئیاں. انہوں نے اللہ پاک وکھرا کر دیتا ہے تے فرمایا ایک قیامت تک آمن والے بندیاں دیا روحاں اللہ کٹھیاں پیدا کر دیتیاں. او بندے یہ جنت دے عمل جنت والان دے عمل کرے سن تے نیک ہو سن اے جنت وے سن. اے او بندے یہ گناہگار تے کافر مشرک ہو سن اے بندے جہنم وے سن. بہرحال اس دور دے اندر جس دور دے اندر روحاں پیدا ہوئیاں، روحاں دا جیرا جہان ہے، اتھے اللہ پاک نے اپنے محمد دا مقام کیویں کر کے اس وقت دے ماحول دے مطابق اللہ نے کیویں رکھیا ہے. او قرآن دا انداز سنو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. سورت آل عمران ہے اور آیت نمبر میرے بھائیو 81 ہے. یاد رسی ہے والا توجہ کرو جی. اللہ پاک نے او جیریاں روحاں پیدا کی دیان انہاں روحاں وچوں چند روحاں نو اللہ پاک نے علیحدہ کیتا ہے. علیحدہ کر کے اللہ نے فرمایا او روحو میں اللہ پاک چاہتا میری منشا ہے میری چاہتے ہے کہ میں تانوں نبیاں والی لسٹ دے اندر شامل کر دیاں، تانوں میں نبی بنا دیاں. لیکن سنو میں اگر تانوں نبی بنا من دا ارادہ رکھ دا تا پہلے میری ایک شرط سن لو. جے تسا اس شرط تے عمل چا کیتا او شرط پوری چا کیتی تا بات سن لو میں اللہ پاک تانوں اپنا نبی تے رسول بنا دے منے. اللہ پاک ایڈا اچا اعزاز جیرا پڑھن لکھن نال نصیب نہیں ہوندا. انج نہیں ہوندا کہ کوئی بندہ بنے سکول دے اندر میٹرک کر لوے ود ایف اے چا کرے ود بی اے چا کرے ود ایم اے ایم ایس سی چا کرے ود اتے چلا جائے تے پی ایچ ڈی چا کرے ود اس تو تے بڑی بڑی ڈاکٹریٹ تے بڑی بڑی ڈگریاں کرے دا بنجے ود آخر کارو نبی بن ونجے انج تا ہوندا. انج ہو سکتا ہے؟ مرزا کانا انجی آر بنے آج نبی.
میرے زکانا انہا نبی بنایا اللہ انہا دجالہ تو اساڑی موت تک حفاظت فرما دے اللہ دے پاک پیغمبرہ نے آکھیا اللہ پاکا ایڈا اچھا مقام جو تو اسانو دیونا چاہتا ہے شرط کیری لیندہ پہ او شرط بھی اسانو دسیا تاکہ اسانو پتہ چلے تے وقت اسان اس شرط منن واسطے تیار ہو جائیے اللہ پاک نے فرمایا ثم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن توجہ نال گل سننی ہے اللہ فرمایا او میرے ہومن والے نبیو او میرے بنن والے نبیو تہاڈا دور دورہ ہوے تہاڈی نبوت دا سورج چمک رہا ہوے تہاڈی نبوت دا عروج ہوے تہاڈے عروج دے دور دے اندر تہاڈے وچوں کسے نبی دے دور دے اندر میرا محمد جیرا آخری نبی ہے اگر وہ آونیے تا میرے نال وعدہ کرو تو سا اپنی نبوت دا اعلان چھوڑ دے ہوگے اپنی کتابوں دی تبلیغ چھوڑ دے ہوگے اپنی سنت دی تبلیغ چھوڑ دے ہوگے وعدہ کرو میرے نال کہ تو سا اس میرے محمد دے امتی بن جاؤ گے اگر اے شرطوں منظور ہے کہ جس وقت میرا محمد آوے تہاڈی نبوت نہیں چل سکتی تہاڈی کتابت نہیں چل سکتی تہاڈی خطابت نہیں چل سکتی تہاڈی سنت نہیں چل سکتی محمد دے مقابلے تہاڈی عظمت نہیں چل سکتی تہاڈا مقام محمد دے مقابلے نہیں چل سکتا تو سا محمد دے ایمان لے آمنے اگر اے شرط منظور ہے اقرر تم تا ہونے میں نو دسو یہ شرط من دے ہوتے تا میں تانو نبی بنے گا اللہ کمال نہیں میرے سونے پیغمبر فرمایا جی اگر تو یہ شرط منظور ہے کہ میرا پیغمبر آ جائے نا میرا پیغمبر تو سا اپنی نبوت دے تبلیغاں نہ کر سو میرے محمد دے صحابی بنوے سو تے امتی بنوے سو جے اگر تو یہ منظور ہے تے تا میں تو نبی بنے گا سارے نبی جرے بنن والی روحاں ہر انہاں اعلان کیتا اقررنا اللہ سا اقرار کھڑے کر دیاں جو ساڑھے بچوں کسے نبی دے دور دے اندر تیرا آخری دلارا پیغمبر تیرا دلدار پیغمبر محمد سردار پیغمبر آ گیا اسا اپنی نبوتاں دا اعلان نہ کرسا تیرے محمد دے صحابی بن کے او دے پچھے پچھے چل دیا رامن ہے لَتُؤْمِنُ النَّبِي وَلَتَنْصَرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ فرمائے وَتَقَوَا ہو ونجو میں اعلان پیا کردہ میرے تسا سارے نبیوں سوا لکھ دے قریب سارے انو نبوت دے رہے ہیں پر سن لو تو انو نبوت تاں دے رہے ہیں تسا میرے محمد دا مقام تسلیم کر لے نبی دا مقام منے آنے ہون میں تو انو نبوتاں دے رہے ہیں اے روحاں دا جہاں اچھا ہون ایک سوال دا جواب تو دے ہو درہ نبیاں نے اے وعدہ جیرا بھئی اساڑے دور دے اندر اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم آ گئے تا اسا اپنی نبوتاں دا اعلان چھوڑ دے ساں اے جرا وعدہ کیتا ہے اللہ دے نبیاں نے اے وعدہ پورا کیتا کتھے کیتا بغیر سمجھے تے جواب دینا نہیں چاہیے جو نہ پتہ ہوئے تو خاموشی بہتر ہوندی ہے پر گل سمجھو درہ نبیہ نے اپنا اے وعدہ پورا کیتا تو تسوں آنکھو کوئی نہ کیتا آنکھو اور نہیں میں گل سیدھی دس رہا میں غلط نیگیٹو انداز نہیں گل کر رہا نبیہ نے اے وعدہ پورا کوئی نہ کیتا ہون اگلا سوال پیدا ہوندہ ہے بھئی نبی ہوون تے وعدہ پورا نہ کرن اے ہو سکتا ہے نہیں یقیناً
گل اصل دے اندر اے ہے نبیاں تاں وعدہ پورا نہیں کیتا کہ نبیاں دے ہوتے اس وعدے دا پورا کرنا لازمی ہویا ہی نہیں. لازمی کیوں نہیں ہویا؟ اس واسطے کہ نبی جتنے بھی ہن وہ پہلے دنیا تو تشریف لے گئے ہیں. آمنہ دے لال بعد چاہے جو کسے نبی دی زندگی دے اندر آمنہ دے لال تشریف لے آمن ہا اس نبی تے اے وعدہ پورا کرنا واجب تے ضروری ہے. گل سمجھ آئیے؟ ہاں ہونے تو یہ سمجھ آ گئی کہ نبی جتنے بھی ہن سوائے عیسیٰ علیہ السلام دونوں دی گل کردہ جتنے بھی نبی ہن سارے دے سارے نبی دنیا تو رخصت ہو گئے عیسیٰ علیہ السلام تو علاوہ. باقی نبی دنیا علی زندگی اپنی مکمل کر کے دنیا تو تشریف لے گئے. اگر دنیا دی زندگی وقت بھی باقی ہوئے اللہ دے نبیاں دی اللہ دی قسم ہے نبیاں دے ذمہ ہے اپنا وعدہ پورا کرن ہا. اور خدا نہ خواستہ اے ہوئی نہیں سکتا کہ نبی وعدہ پورا نہ کرے نبی وعدہ خلافی کرے اے ہو ہی نہیں سکتا. لہٰذا جی میں ساڈا ایمان تے عقیدہ ہے کہ نبی اپنے اپنے نمبر تے تشریف لاندے گئے اپنی عمر پوری کر دے گئے اس تو بعد اس دنیا تو تشریف لے گئے. دنیا علی زندگی تے حیاتی انہاں دی مکمل ہو گئی. ہن انہاں دی جیری زندگی ہے وہ برزخ دی زندگی ہے جیری موت تو لے کے قیامت دی صبح تک اے درمیان اللہ جتنا عرصہ ہے اس نو آکھیا جاندہ ہے برزخ. برزخ دا معنی ہوندہ ہے پردہ تے پردے تو پار علی جیری زندگی ہے اس دا پتہ نہ آج دے مولوی نو ہے نہ کل دے بندیاں نو ہونا ہے نہ قیامت تک کسی نو ہونا ہے. کیوں؟ وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ. قیامت تک او نبی ہوئے یا غیر نبی ہوئے اس پردے نو کراس کر کے پیچھے دنیا چ ول سکدا. گل سمجھ آئیے کوئی؟ نبیاں وعدہ اس واسطے پورا نہیں کیتا کہ نبیاں دی دنیاوی زندگی دے اندر آمنہ دلال تشریف نہیں لے کے آئے. لہذا نبی جتنے بھی ہن وہ دنیا تو چلے گئے ہیں. ہاں اللہ عیسیٰ ابن مریم حضرت عیسیٰ ابن مریم جرے ہن انہاں نو اللہ پاک آسمانہ تے اٹھا لے منے دے ہو. کئی ہوندے نہ جیرے قادیانیاں دے متاثرہ انہاں دے لیکچرز تے انہاں دے بیانات سن کے انہاں تو متاثرہ وہ حیات عیسیٰ دے منکرے نے. خدا را بچائیں اس تو صحیح حدیث موجود ہے. شاد رکھو صراحتاً اس بات میں یہ عقیدہ رکھنا فرض ہے کہ عیسیٰ علیہ السلام نو اللہ آسمانہ تے اٹھا لے ہے اور قیامت دے قریب عیسیٰ علیہ السلام دوبارہ تشریف لے کے آسن. حالانکہ عیسیٰ علیہ السلام آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم تو پہلے اللہ دے رسول بھی ہن تے نبی بھی ہن لیکن جس وقت تو دوبارہ انہوں آمنہ ہے تو چونکہ دور میرے محمد دا ہومنہ ہے نبوت میرے محمد دی چل رہی ہونی ہے تو عیسیٰ پیغمبر بھی آمنہ ہے تو نبی بن کے نہیں آمنہ امتی بن کے. گل سمجھ آ رہی ہے؟ وہ بھی آسن تو امتی بن کے آسن کلمہ میرے محمد دا پرسن. پوچھو علماء سے عیسیٰ علیہ السلام آئیں گے اپنی انجیل کی تبلیغ نہیں کریں گے اللہ کے قرآن کی تبلیغ کریں گے. کس کی تبلیغ کریں گے؟ قرآن کی. کلمہ محمد دا پرسن قرآن دی تبلیغ کرسن اور امتی دی حیثیت نال اس امت دے اندر او زندگی دے جتنے اللہ نو منظور ہوں گے او وقت دے عرصہ انہوں گزارنا ہے. گل سمجھ آئیے؟ لہٰذا نبیاں نو نبوت ملیے تاں ملیے انہاں آمنہ دے لال دا مقام سمجھے آتا منے آتا بھئی یا اللہ جے تیرا محمد ساڑے دور آ گیا اسا اپنی نبوتاں چھوڑ کے تیرے محمد دے نقش قدم تے چل رہے ہیں. انہیں ایک اور گل بھی تھے دسو یار جتنے بھی نبی ہیں سچے نبی ہیں سارے سچے نبی ہیں. سچے نبیاں دے نال اللہ وعدہ کیتا ہے جو میرے محمد دا دور تے تواڈا دور کٹھا ہو گیا یعنی محمد دے دور ہے جو تو سمجھ ہوئے تا تسا نبی نہ راسو کے بنوے سو امتی کے بنوے سو امتی. اللہ پاک نے ختم نبوت دا مسئلہ حل کر دیتا ہے فرما دیتا ہے لوگوں سنو میرے محمد دے دور دے اندر اللہ دا اگر سچا رسول ہوئے اس دی نبوت نہیں چل سکتی تو تکانیاں دی نبوتہ چلے دے. اللہ دے نبی نے فرمایا لوگوں سنو
میرے بعد سلاسون دجالون کذابون یزعم انہم نبی لا نبی بعدی، میرے بعد 30 بندے 30 بندے ایو جے بدبخت آسن جیرے پرلے درجے دے دجال تے کذاب ہو سن۔ دجال دجل تو ہے تے دجل دا معنی ہوندا ہے دھوکا، اس دے اندر مبالغہ کیتا ہے تے فرمایا دجالونا بہت بڑے دھوکا باز ہو سن، جیران دی زبان دے اندر بڑی تیزی ہونی ہے، انہاں دی فصاحت و بلاغت اور انہاں دی شعبدہ بازیاں بڑیاں اچھیاں اچھیاں ہونی ہیں، اور عام مسلمانوں انہاں دھوکے دے اندر رکھنا ہے۔ سن لو او سارے سمجھ سن کہ ایسا نبی ہاں، لا نبی بعدی، میں محمد تو بعد اور نواں نبی نہیں آ سکتا۔ ایتا ہو گیا روح دے جہان دے اندر اللہ دے نبی دا مقام، نبیوں تو منوایا اللہ نے اپنے نبی دا مقام، او دنیا دے اندر اللہ نے اپنے نبی دا مقام کیویں کر کے دسیا ہے۔ توجہ نال گل سن، تھکے تو نہ بیٹھے، تہاڈا قصور تو نہیں، تسے جمعہ ہی اج پڑھا ہے، وقت میرے خیال 1.5-2 گھنٹے ہو گئے ہیں، تساں ایتھے وقت بیٹھے ہو، چلو گزارا کرو۔ اچھا توجہ جی، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا روح دے جہان دے اندر تسا مقام سنے، ہن دنیا دے مقام دے اندر، دنیا دے اندر، دنیا دے جہان دے اندر آمنہ دے لال دا مقام سنتے ایمان تازہ کر۔ میں تینو اللہ دے نبی دا مقام قرآن دی زبانی سناما، سورت دنا سورت بنی اسرائیل ہے، اور اللہ دے پاک پیغمبر دی مقام دی گواہی دے رہی ہے۔ پہلے نمبر دی آیت کیا فرمایا؟ سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ پاک نے فرمایا ہے اور لوگوں سنو، آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک ہر نبینوں میں اللہ پاک معراج کرائیے، ہر نبینوں میں اللہ پاک بلندیاں پہنچایا ہے، مرتبہ شان عطا کیتا ہے، لیکن سن لو جیرا مقام میں اپنے محمد نو عطا کیتا ہے وہ جا مقام اور کسے نو نصیب کوئی نہیں ہویا۔ توجہ نال آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی معراج آسمانہ تو تلے تلے کرائیے، جب دوبارہ آیا میرے پیغمبر دا اللہ نے فرمایا اِلَى الْمَسْجِدِ الْأَقْصَى، مسجد حرام تو لے کے مسجد الاقصیٰ تک اپنے پیغمبر نو میں سفر کرا رہے ہیں۔ توجہ کرنی ہے ذرا، کیویں کر کے سفر کرایا ہے؟ اللہ پاک نے بھیجے ہیں جبرائیل اے براق سواری ہے، اس نو نال لے کے چلا جا، میرا محمد ہانی دے گھر ستا ہوئے، اس نو جا کے جگاؤ۔ اتھے گئے حضرت جبرائیل علیہ السلام، اللہ دے پاک پیغمبر نو اتھو اٹھایا تے جگایا، کنج کر کے جگایا؟ اللہ دے نبی ستے ہوئے نے، جبرائیل آئے ہانی دے کمرے دا چھاتی میں کھولے، محمد کریم نو انہوں اٹھایا ہے، اٹھا کے بیت اللہ دے نال جری جگہ حتیم بنی ہوئی ہے، تو سجان دے ہو سو اس حتیم علیہ مقام دے اندر آکے اللہ دے پاک پیغمبر نو لٹا دیتے تے سلا دیتے، وہ تو اس تو بعد جبرائیل کے کر دے اللہ دے پاک پیغمبر دا سینہ مبارک چاک کریں دے، ہارٹ سرجری دل دا اپریشن کھلا کریں دے، سینہ مبارک چیرے ہے، وہ تو کھولے ہے، وہ تو جری جنت وچوں حضرت جبرائیل علیہ السلام ایمان تے ہدایت تے نور انہا چیزاں دیاں بڑے بڑیاں تشتے بڑے بڑی ڈشاں بڑے بڑے ٹرے بھرے ہوئے لے کے آئے، اللہ نے دیتے ہیں او لے کے آئے، سینہ مبارک کھولے، اللہ دے نبی دے سینہ مبارک دے اندر او سارے تشت ٹرے پلٹ دیتے، وقت سینہ مبارک برابر کر کے جبرائیل نے ہاتھ پھیرے، اللہ پاک نے سینہ برابر کر کے کلیر کر دیتے، وقت اس تو بعد آمنہ دلال صلی اللہ
علیہ وسلم نو اٹھایا گیا ہے۔ اللہ دے نبی بیدار ہو گئے، جبرائیل آدھے یا رسول اللہ تو آڈا محبوب تو انو بلا رہے ہیں، محبوب بلا رہا ہے، محبوب بلا رہا ہے میرا پیغمبر۔ اللہ دے نبی جی چلیے تو انو اللہ پاک اپنے دربار دے اندر بلا رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر اٹھے، براق سواری قریب آئی، جس وقت براق سواری تے اللہ دے پاک پیغمبر سوار ہومن لگے، براق سواری انج ذرا ہلی تھی، تھوڑی جئی اچھلی، جبرائیل امین نے براق دے کن وچوں پکڑے، پکڑ کے آکھن لگا آرام نال کھڑی ہو ون، تینوں نہیں پتا اج کائنات دا سردار تیرے اتے سوار ہو رہے ہیں، اج محمد الرسول اللہ تیرے ہوتے سوار ہو رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگو اے جری براق سواری آئی، ایک گدے تو بڑی آئی تے گھوڑے تو ذرا چھوٹی آئی، انجو سمجھو خچر دے لگ بھاگے دا قد کاٹ آئی، سفید رنگ دی آئی، بڑی تیز ترار آئی، بڑی سپیڈ والی آئی۔ اللہ دے نبی نے فرمایا لوگو جتنے تاکو دا قدم ویندہ آئی، اس جتنے تاکو دی نظر ویندی آئی، اتنے تاکو دا قدم ہوندہ آئی۔ چل دے جا رہے ہیں جبرائیل بھی نالے، سفر کر دے جا رہے ہیں تے کر دے جا رہے ہیں، توجہ نال گل سنو، راستے جو تے بڑے واقعات پیش آئے، بیت اللہ تو بیت المقدس فلسطین تک دا جرا سفر ہے، اے دے اندر بڑے واقعات پیش ہے، میں تفصیل کوئی نہیں کردہ، ٹائم شارٹ ہے۔ جس وقت بیت المقدس دے اندر پہنچ گئے، اتھے گئے تے بڑی عوام ویکھی، اللہ دے پاک پیغمبر نے بڑے سفرے بڑے لوگ اتھے پہنچے ہوئے نے، اللہ دے پاک پیغمبر نے پوچھے ہیں آج جبرائیل من ہے اولا، ایک کون بندے نے ہو جبرائیل؟ جبرائیل آدھا یا رسول اللہ تو آڈے استقبال واسطے، تو آڈے اعزاز واسطے، تو آڈا مقام تے مرتبہ دنیا نو وکھاون واسطے اللہ پاک نے 1.25 لاکھ نبیاں دیاں روحاں نو تو آڈے سامنے حاضر کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ دے نبی فرمایا جو ہی ایسا پہنچے مسجد اقصی بیت المقدس ہوتے پہنچے، اللہ دے نبی نے فرمایا نماز دا ٹائم ہو گیا ہے، کہ ہو گیا ہے نماز دا ٹائم ہو گیا۔ ہن تانوں میں ایک سوال دساں تے وقت دا جواب ہی دساں ذرا، دساں سوال۔ معراج تے گئے تے نماز دا اس وقت ملی، سوال سمجھنا ذرا، معراج پہ گئے تو نماز تو وہاں پہ ملی تھی، ابھی تک تو نماز کی فرضیت ہے کوئی نہیں، کون سی نماز کا ٹائم ہو گیا؟ سوال سمجھ آئے؟ جواب ہی دساں کہ ادھار کی تھی وجہ آمنا ہے نا 14 کے 15 نے مولانا 14 نو آمنا ہے، ہاں ہون دسو بھئی ادھار کرنا کہ دسی وجہ؟ آج کل ہر شے ادھار تے چل دی بھی تو سا نقد لکھا کرے ہاں پتہ نہیں کہہ نہیں ویکھی حقیقت ہے، ایک منٹ دے بھی صاحب ہوئی نہیں۔ سنو یار، امام ابن حجر اسقلانی رحمہ اللہ نے لکھے فتح الباری دے اندر فرمایا کہ جس وقت تک اے نمازاں جیریاں 5 فرض ہیں، اے جس وقت تک فرض کوئی نہ ہوئیاں نا، اس تو پہلے بھی آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے نبوت دے ابتدا تو لے کے تا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور نبی دے اصحاب 2 نمازاں پڑھ دے ہوندے ہیں، ایک فجر دی اور ایک غروب ہومن تو بعد دی، اے 2 نمازاں اس وقت بھی پڑھیاں جان دیا۔ بہرحال نماز دا ٹائم ہو گیا، سارے دے سارے نبی جمع، اور محمد دا مقام ویک ذرا، آج 12 ربیع الاول لوگ تو چھڑے میلاد منا کے دے حلوے کھا کے آدھے ایسا خوش ہو گئے نبی دا مقام نا، قرآن دی زبانی ویک، محمد دی زبان دی مقام، اللہ دے نبی دا مقام ویک کہ نبی دی حدیث اور نبی دی زبان کی میں دست دیئے اور قرآن کی میں دست ہے۔ توجہ نا، آدم علیہ السلام کھڑے نے، دل دے اندر خیال آیا یار میں سارے آندہ پیوان، میرا حق پہنچ دے، میں تھے امام بنا تے میرے پتر میرے مقتدی بنا، ایویں ہونا بھی یہ چاہیے ظاہراً ٹھیک ہے کہ والد دا مقام زیادہ ہوندہ ہے،
تے والد اگے ہوئے تے پتر پیچھے ہوون. حضرت نوح علیہ السلام دے دل دے اندر خیال پیدا ہو رہے ہیں کہ جناب میں ثانی ابو البشر ہاں. انہیں دا کیا مطلب ہے؟ ثانی ابو البشر. آدم علیہ السلام تو جتنی نسل چل رہی ہے چل دیاں جس وقت نوح علیہ السلام دے دور دے اندر طوفان آیا, پتہ رہے نا طوفان آیا, سارے بندے غرق ہو گئے تے مر پھٹ گئے, تباہ ہو گئے. صرف اور صرف حضرت نوح علیہ السلام تے 80 یا 82 بندے انہاں دے نال بچ گئے. باقی توجہ کر ذرا, میں تھوڑی جی گل تمہیں سمجھا دیا کہ ثانی ابو البشر دا معنی کیا ہے. انہاں دے نال 80 یا 82 بندے بچ گئے, جتنے بھی انہاں وچوں 3 تہن حضرت نوح علیہ السلام دے بیٹے, چوتھا بیٹا کنان اویں غرق ہو گیا ہے. قرآن چاہتا ہے ٹھیک ہے, چوتھا بیٹا تا اویں غرق ہو گیا ہے. 3 بیٹے ہیں حام, سام, یافس, اے 3 بیٹے تے انہاں دیاں بیویاں. اس تو بعد جڑے باقی لوگ ہیں اللہ دے نبی دے نال کشتی دے اندر 80 دے لگ بھگ او سارے اصحاب نبی ہیں, او بھی فوت ہو گئے بعد دے اندر. صرف اے 3 بیٹے تے انہاں دیاں 3 بیٹے تے انہاں دیاں بیویاں بچ گئیاں. توجہ نال گل سننی ہے, باقی سارے انسان ختم ہو گئے. اللہ پاک نے وَتِنَّ ترائیں بیٹیاں وچوں انساناں دا سلسلہ جاری فرمایا. ایک بیٹا انہاں دی اولاد عرب دے لوگ تے اساں ایویں ذرا عورتیں ٹر دے ہے نا مغرب بھول گیا میں, عرب دے لوگ ایویں عرب تو شروع ہو اس طور تے چلے ہو تے ذرا ایران تے عراق تے اے علاقے پھر دے ہو. اس تو بعد ساڈا ملک پاکستان آ گیا, وتی میں جے چلے جاؤ ہند آ گیا, انڈیا آ گیا, بنگلہ آ گیا تے نیپال تے بھوٹان تے فلاں فلاں. اے جڑے سارے ممالک ہیں ساریاں شکلاں بھی ملدیاں, ساڈے رنگ تے عادتاں بھی ساریاں ملدیاں. اسا ایک انہاں دے بیٹے دی اولاد تے دوسرا انہاں دا بیٹا ہے اس دی اولاد ہے. او جڑے شمالی کوریا تے چائنا والے او چٹے چٹے گول مٹول ٹھلے ٹھلے اے انہاں دی دوسری بیٹے دی اولاد ہے. تے تیسرا بیٹا یافس جڑا ہے او دی اولاد او جڑی یاجوج تے ماجوج ہے. گل سمجھ آئی نے, یاجوج ماجوج بلائیاں نہیں او بندے, لیکن چونکہ انہاں دا سارا رہن سین انسانہ آلہ ہے ہی نہیں, درندہ طرح ہے, اس واسطے انہاں نو اللہ پاک نے علیحدہ کر دیتا. او ذوالقرنین دا واقعات لمبیاں تفصیلہ مختصر. تا حضرت نوح علیہ السلام دے 2 بیٹا, ایک اور گل بھی سن لو, دنیا تے 250 دے قریب ممالکن, کتنے 250 دے قریب دنیا تے ممالکن. انہاں سارے ملکاں دے اندر 3 قسم دے لکھائیاں دے اندازن. گل سمجھنی ہے ذرا, 3 قسم دے لکھائیاں دے اندازن. نمبر 1 الف با تا سا الف بے پے تے ٹے سے, یا پشتو ہے یا فارسی ہے یا عربی ہے یا اردو ہے. اے جیرا سٹائل ہے اے ایک انداز لکھائی دا, چاہے جیری بھی زبان ہے اس دے اندر, لیکن انداز لکھائی دا اے ایک ہے. دوسرا انداز ہے اے بی سی ڈی ایف جی ایچ آئی جے کے, اے جیرا انداز ہے اے بی سی آلہ. دوسرا سٹائل لکھائی دا ہے. تیسرا سٹائل تے انداز اور جیرے چائنا تے جاپانی لکھائی ہوندی ہے, ڈبے بڑے ہوندے نا, جیران دا کوئی پتہ نہیں ہوندہ سانو کہ لکھیا پہ ہے. وہ چائنا لا سٹائل تے انداز ہے. علماء نے گل لکھی ہے اے تینوں انداز, تینوں لکھائیاں دے سٹائل حضرت نوح علیہ السلام دے تینوں بیٹاں دے ہیں, وہ چل رہے ہیں. اولاد بھی انہاں دی چل رہی ہے, لکھائیاں دے انداز بھی انہاں دے چل رہے ہیں. تاں واسطے میں تانوں آکھے حضرت نوح علیہ السلام ثانی ابو البشر ہے. انہاں دے دل دے اندر خیال آیا, اپنے موضوع تے ہو والا ہے پیچھے,
تاں حضرت نوح علیہ السلام دے دل دے اندر آیا یار میں ثانی ابو البشر اے سارے میرے پتر تے پوترے تے پڑ پوترے جھڑ پوترے ہیں انہاں دا امام مینوں ہونا چاہیے۔ اس تو بعد حضرت ابراہیم خلیل اللہ دے دل دے اندر آیا او یار میں بچپن تو لے کے آخری عمر تک صرف قربانیاں دیندا رہیا رب دے نام دیاں۔ تاں اللہ نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، اسا ابراہیم اپنا جگری یار بنا لے۔ ابراہیم آدھے میرے دل دے اندر، ابراہیم دے دل دے اندر آ رہے ہیں یار میں اللہ دا خلیلا، میں نو چاہیے میں امام بنا دے مقتدی بن۔ ہر نبی اپنے دل دے اندر سوچ رہے تے جبرائیل اگے ودیا محمد دا ہاتھ پکڑیا تے محمد نو مصلی امامت تے کھڑا کیتا، مصلی امامت تے کھڑا کر کے سارے نبیوں نو پیغام دیتا او آدم تیرا مقام بھی بڑا اچھا ہے، او نوح تیرا مقام بھی بڑا اچھا ہے، او ابراہیم تیرا مقام بھی بڑا اچھا ہے، اور سارے نبیوں تہاڈا مقام بڑا اچھا تے اعلیٰ ہے، لیکن سن لو تساں سارے نالوں اچھا مقام اج محمد ہے۔ کیویں امام محمد بنسی تے مقتدی تساں بنسو۔ امام دا شان اچھا ہوندا ہے نا، ہوندا ہے ساڑھے ہاں ہی ہوندا ہے۔ امام ہی کہ 2 منٹ لیٹ ہو ونجے نماز تو تے جیرے اچھا ہر بندہ نہیں، جیرے بندے کوئی 20 150 چندہ دے وننا او لازمی گل کریں دے ساتھ جی ٹائم اتے ہو گیا جی اساں بیٹھے ہیں جی، انہیں نہیں ہونا چاہیے۔ امام دی قدر تے احترام ہے، یاد رکھو جس وقت تو لے کے اساں علماء ائمہ مشائخ دی قدر تے احترام چھوڑ دیتا ہے، اس وقت تو لے کے ساڑے اندر عملی زندگی دا فقدان تے کمی آ گئی ہے۔ آج بھی علماء دی قدر تے احترام کر لو نا، اللہ پاک برکت دی اس کام دی برکت دی وجہ تو اللہ پاک انسان دی زندگی دی کایا پلٹ دینا ہے۔ ویکھ لو انہاں لوگاں نو جڑے علماء دے قریب رہندے خدمت کردے رہندے انہاں دی قدر تے احترام کردے اللہ انہاں دی زندگی دے اندر تبدیلی لازمی پیدا کرے۔ ٹھیک ہے جی، آؤ جی یار اپنے موضوع دے ہن عورتاں بھی بیٹھی ہوں سن، امید تے ہے بیٹھی ہوں سن، ٹھیک ہے، کیونکہ غیب دے علم کون جاندا ہے؟ اللہ جاندا ہے۔ مولانا صاحب تو دس دے پے ہیں کہ غیب دا علم نبی دے ہاتھ وچ بھی جبرائیل دے ہاتھ وچ بھی کسے دے ہاتھ وچ نہیں، صرف اللہ دی ذات جاندی ہے۔ لہذا چلو چند گلاں ذرا انہاں دے متعلق ہی سنو۔ مقام تا مل گیا آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نو، امام الانبیاء بن گئے، کمال ہے نا، روحاں دا جہان ہے۔ نبیاں نو اللہ فرمائے تا میں تنو نبوت دے دا، میرے محمد دے مقام دا اقرار کرو۔ وہ نبی مسجد اقصی دے اندر پہنچے تو اتھے بھی اللہ نے اسے گل دا اظہار فرمایا ہے، آ نبیو تہاڈا مقام تو بڑا اونچا ہے، لیکن یاد رکھو محمد تو اگے تساں وی کھڑے نہیں ہو سکدے۔ کیوں؟ جتھے میرا پیغمبر موجود ہوئے، توجہ بھائی توجہ، جتھے اللہ دا نبی آخری نبی امام الانبیاء موجود ہوئے، اتھے کوئی نبی بھی مسلح امامت تے کھڑا ہو سکتا نہیں، ہو سکتا نا۔ تجھے راکھے دم بدم پڑھو درود، حضرت بھی ہیں یہاں موجود، جیرے دا کی دائے ہوئے تے ود آپ مسلح تے کھڑا ہو کے لوگاں نو نمازاں پڑھائے۔ ایمانداری دی گل دسو، نبی اساڑے نبی دا امام نہیں بن سکدا، کوئی نبی اساڑے نبی دا امام نہیں بن سکدا۔ یہ کوئی نبی اساڑے نبی دا امام نہیں بن سکدا تے اگر آمنہ دے لال ہر جگہ تے موجود ہون تود اتھے اج دا ملہ بھی امام، بات یہ جو امام نو چاہی دے
بسترا لپیٹے تے مونڈے تے رکھ کے گھر چلے آ جائے لوگوں نے سیدھا مسئلہ دسے کہ یار تھے نبی پاک موجود ہیں میری امامت تھے نہیں چل سکتی یا تا ایک کم کرے کہ بسترہ گول کر کے گھر چلے آ جائے یا وقت اعلان کرے کہ لوگوں آج تک میں جھوٹ بولتا رہا اللہ دے نبی ہر جگہ تے موجود نہیں ہر جگہ تے موجود ہے تک اللہ کون اے اساڈی دعوت ہے یہ طریقہ اسے طریقے نال نبی دا پیغام ہی من نبی دا مقام ہی من اللہ دی قسم بھجدہ جنت چلا جائے گا نعرے بے شک نہ مار صحابی نعرے کوئی نہ مرندے ہوں دے وہ سن جی لبیک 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 عجیب کھاتا ہے جی میں نے پیچھے بھی ایک جگہ بیان کیا تو یہی بات بتائی عجیب بات ہے سعد رضوی جو ہے اس وقت تحریک لبیک کا لیڈر ہے وہی او جس وقت محفل چ وڑے تا نعرے شروع کر دو لبیک یا رسول اللہ لبیک لبیک سنے نے کدے میڈیا تے ویکھا اس نے لبیک یا رسول اللہ دا معنی کیا ہے پتہ تو لبیک کا میں آپ کے سامنے حاضر ہوں یا رسول اللہ اے اللہ کے رسول یعنی نبی پاک سامنے بندہ کہ یا رسول اللہ میں حاضر ہوں آپ کے سامنے ٹھیک ہے اب ایک بندہ نبی کو یہ کہتا ہے لیکن ایک بندہ سعد رضوی کو دیکھ کے یہ کہتا ہے لبیک یا رسول اللہ ادھا وقت کے معنی ہویا نعوذ باللہ ادھا ظاہری معنی تا یہ بندہ پہ بے رسول اسے نو آدھا پہ لازمی گل ہے اور نبی نو ویکھ کے بندہ آکے یا رسول اللہ میں حاضر ہوں اے تاکل چلو گل سمجھ آن دیئے بھئی نبی سامنے آئے تے آکھیا ٹھیک ہو گیا تے نبی موجود نہیں ایک عام بندہ ہے یا مولوی ہے تے وہ اگر سامنے آوے تے اس نو بندہ آکے یا رسول اللہ میں حاضر ہوں تے زمانہ کے یقین کرو میں نے وہاں پہ بھی یہی کہا تھا آپ کو بھی یہ بات سمجھانا چاہتا ہوں مسلمانوں کا یہ نعرہ نہیں ہے مسلمانوں کا نعرہ ہے لبیک اللہم لبیک لبیک اے یار ایک گل تو انہوں دساں اے جرا نعرہ ہے نا یہ میرے محمد نے پڑھے ہے ایسا ہی ہے نا میرے نبی نے پڑھے ہے صحابہ سوا لکھ نے یہ پڑھے ہے اور اس تو بعد جتنی بھی امت حج عمرے تے گئی ہے انہاں اے نعرہ پڑھے ہے تو آج تساں تے اساں بھی پڑھا مت اللہ سانو بھی انہیں لے جائے ٹھیک ہے میں ایک جملہ پڑھ دا تساں دل دی گہرائی نال پڑھو یا رات دا ٹائم میں ہو سکتا ہے اللہ راضی ہو جائے پڑھو لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اے میرے محمد دا نعرہ ہے میرے نبی نے اللہ نو آکھے اللہ میں حاضر ہاں میں حاضر ہاں میں حاضر ہاں تیرا کوئی شریک نہیں میں حاضر ہاں اے میرے محمد دا نعرہ ہے تے پیغمبر دے مقابلے دے اندر نعرہ لبیک یا رسول اللہ اور تیری اپنی پسند سانو تیرے نال جھگڑا نہیں اسی تے صرف گل دی وضاحت کر کے پبلک دے سامنے رکھ رہے ہیں تیرے اپنے اختیار دے اندر ہے تینو محمد دا نعرہ پسند ہے یا خادم حسین رضوی دا نعرہ پسند ہے جیرا تینو پسند ہوئے جس نو تو اپنا لیڈر سمجھے اسے دا نعرہ ماردہ رہے اسے دے نال تیرا انجام تے حشر ہوئے گا اساں تا نعرہ مارنا لبیک اللہم لبیک اللہ کیوں اس واسطے کہ سادہ حشر بھی انشاءاللہ محمد دے قدمہ دے اندر ہونے نا انشاءاللہ مندی تو نو پہلے بھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اتے چلے گئے تفصیل ہے لیکن اب تھوڑا سا عورتوں کے معاملات کو ذرا میں نے ٹچ کرنا ہے توجہ سے سنو ذرا اور یہ رندی عورتیں نہیں آئیں وہ گھرن جا کے دسیا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جس وقت میرا آج تو واپس آئے تو اللہ دے نبی نے فرمایا ہے اور تو تصدق نیا معاشر النساء او میری امتی عورتوں بہت زیادہ صدقہ کیتا کرو توجہ بھائی توجہ عقیدے کے ساتھ عملی اصلاح بھی ضروری ہے نا او عورتوں میرا پیغمبر نصیحت پہ کریں دے تے فرما دے نے
عورتوں بہت زیادہ صدقہ کیتا کرو. کیوں یا رسول اللہ؟ اللہ دے نبی نے فرمایا فَإِنِّي أُرِيتُكُنَّ، میں جس وقت معراج تے گیا اس وقت میں ویکھیا ہے جہنم دے اندر زیادہ سڑن والی تعداد عورتاں دی ہے. یا رسول اللہ کیوں ساڈی تعداد زیادہ آئی؟ اللہ دے نبی نے فرمایا میری ماں بہنوں اللہ دا واسطہ توجہ نال میری معروضات سنو، تساں بھی سنو ذرا. اللہ دے نبی نے فرمایا تواڈے اندر دو خرابیاں بہت زیادہ پائیاں ویندیاں. یا رسول اللہ کیڑیاں خرابیاں؟ اللہ دے نبی نے فرمایا تکسرن اللعن وتکفرن العشیر. پہلی خرابی تواڈی ہے تساں گل گل تے لعنتاں بہوں کریندیاں. او تیرے فلاں مرن، او تو تباہ ہوئے، او تیری ماں مرے تے تیرا پیو مرے تے ستیہ ناس ہوئی. لعنتاں تو سب بہت زیادہ کریں دیاں. اے تو اڈا پہلا جرم ہے تے کمزوری ہے. اے دی وجہ تو سا جہنم دے اندر زیادہ وین دیاں. نمبر 2 فرمایا وَتَكْفُرُنَ الْعَشِيرَ. تے سن لو تسا اپنے خامند دیاں نا شکریاں زیادہ ہوندیاں. تانوں ہتھیلی تے بلا کے نوالے بنا کے تواڈے منہ دے اندر پوری زندگی دیوال والا خامند تواڈی ہر ضرورت پوری کریندا رہے. ود کسے موقع تے بشری تقاضے نال جے کڈیں کمزوری ہو ونجے سارا کیتا کرتا خامند دا لوڑ کھلونیاں. تساں اج تک میں تیرے گھر سکھ نہیں ویکھیا، اج تک تے میرے نال کیتا کہ رہے، اج تک تے میرے نال کیرا بھلا کیتا ہے. ساری قربانیاں تے خاوندیاں مہربانیاں نو تساں ایک گل دے اندر بھلا کے ختم کر دیندیاں. اے دو کمزوریاں تواڈے اندر میں ویکھیاں نے. فرمایا ان وجہ تو تساں جہنم دے اندر زیادہ پیاں جلدیاں. آدھی کوڑ دیاں مسلمان عورتاں، میری ماں تے بہنوں، میرے مسلمان بھائیوں، اللہ دا واسطہ اے دو چیزاں بڑی اہتمام نال سن لو. کسے نو لعنتان بھی نہ کرو تے کسے دے بھلے نو بھی نہ بھولو. جے تواڈے نال کوئی نیکی کرے اللہ دا قرآن کے کھڑا دے حل جزاء الاحسان الا الاحسان فبأي آلاء ربكما تکذبان. کائنات والو جے کوئی بھلا کرے تو بدلے دے اندر بھلا کرو، بدلے دے اندر اویں او دے نال نیکی کرو جویں تواڈے نال نیکی کیتی جائیے. اس واسطے میری ماں تے بہنوں جے تواڈا خاوند، جے تواڈا سردار، جے تواڈے عزت، جے تواڈا راج جس دے سر تے تساں پوری زندگی راج کریندیاں، اللہ دا واسطے میری ماں تے بہنوں، اللہ دا واسطے جے خاوند کول کمی کوتاہی ہو گئی کرے تا اللہ واسطے انہوں معاف کر دیا کرو. اور سنا ہوں عورتوں دے بارے، مردوں دے بارے نہ سنا ہوں، دعائیاں دے بارے رلا کے ذرا. کتنا ٹائم ہو گیا جی؟ 55. حضرت تواڈا قصور نہیں، اے اللہ دی رحمت جو میں بولدا بیٹھا حقیقت ہے. فجر علی درس دیتا ہے میاں والی دے اندر، زمے علی جمعہ پڑھایا ہے، بکھر 1.25 گھنٹہ بیان کیتا ہے، 4.25 اتھو بیان مکایا ہے، اتھو گڈی چھکی ہون وقت گھنٹہ ہو گیا ہے. اے اس دی رحمت جو بول دے بیٹھے. ٹھیک ہے، اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر سارے بولو دسیندہ تا مقام پیغمبر پہ آمنا.
کہ صرف بندہ مقام پیغمبر بیان کرے اے بھی بڑی گل ہے، لیکن نال نال پیغمبر دا پیغام ہی بیان کرو کہ پیغمبر نے ایک گلاں بھی نال نال دسیاں نا، صرف نبی دے نام تے حلوے تے روٹے کھا کے تے جلسے جلوس کر کے بندہ آکھے میں داڑھی منیندا رہواں، میں حرام کھاندا رہواں، میں اپنی بہناں دے حق نہ دیواں، میں ظلم زیادتی کردا رہواں، سارے کم ہوندے رہواں تے بس نعرے مار دیتے سارا کم سیدھا ہو گیا۔ اللہ پاک فرمائے ایو جی گل سانو چنگی کوئی نہیں لگدی، تو اگر محمد دے نال محبت دا دعویٰ کریندا ہے تینوں چاہیے محمد دی غلامی دا اپنا عملی ثبوت بھی پیش کر۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک موقع تے، اچھا ایک اور غلطہ دسو یار، نبی پاک نو کتنی دفعہ معراج کرائی گئی ہے؟ ایک دفعہ۔ اے جواب ٹھیک ہے پر ادھورا ہے، ٹھیک ہے پر ادھورا ہے۔ نبی پاک نو فزیکلی جسمانی طور پر ایک دفعہ معراج کرائی گئی ہے، لیکن روحانی طور پر نبی پاک کو کئی دفعہ معراج کرائی گئی ہے، روحانی طور پر، یعنی نبی پاک کی روح مبارک خواب کے اندر معراج کرائی گئی، نبی پاک کی روح کو سیر کرائی گئی جنت جہنم کی، کیوں کہ نبیان دا خواب اللہ دی وحی ہوندہ ہے، پتہ ہے نا تو ہم لہٰذا نبی پاک دا جرا خواب ہے وہ بھی اللہ دی وحی ہے، نبی پاک روحانی طور تے کئی دفعہ سیر کرائی ہے۔ ایک موقع تے اللہ دے پاک پیغمبر بڑے رو رہے ہیں تے بڑے پریشان ہیں، اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دیاں فوئل بک یا رسول اللہ، یا رسول اللہ کیوں بیٹھے روندے ہو، کیوں پریشان ہو؟ اللہ دے نبی نے فرمایا او میری بیٹی فاطمہ، اللہ نے مینوں معراج والی رات وکھایا تے مشاہدہ کرایا جنت دا تے جہنم دا، جہنم دے جس وقت میں حالات ویکھے نے اس وقت تو لے کے میں بڑا پریشان ہے میری امت دا کے بنے گا، ہے میری امت اللہ دا عذاب کی میں برداشت کرے گی، یا رسول اللہ کی میں کر کے ویکھیا نے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میری بچڑی میں ویکھیا ایک بندہ لیٹا ہویا ہے، او دے سر دے تلے ایک پتھر رکھے ہوئے ہے، اور دوسرا بندہ او تو کھڑے ہے، او دے ہاتھ دے اندر پتھر ہے، اور جرا بندہ لیٹا ہویا ہے او تو کھڑا ہویا بندہ پتھر چاہ کے اس بندے دے سر دے اندر مرین دے، جس وقت بندے دے سر تے پتھر لگ دے بندے دا سر چور چور ہوئے دے، چورا چورا سر ہوئے دے تے پتھر لڑک دا ہویا تے رڑ دا ہویا دور جا گر دے، اے جراؤ تو بندہ کھڑے، اے بندہ او تو پتھر نو چامن ویندے واپس آندے تا بندے دا سر دوبارہ ٹھیک ہو ویندے، اے وط پتھر مرندے وطی میں رڑ دویا پتھر دور جا گردے تے بندے دا سر چور چور ہو ویندے، او دوبارہ چامن ویندے تے دا سر دوبارہ ٹھیک ہو ویندے، انج دا معاملہ او دینا لگاتار ہو رہے ہیں۔ میں پوچھیں جبرائیل اے کون بندہ ہے یہ دنالے معاملہ ہو رہے ہیں؟ اللہ دے نبی نو جبرائیل آدھے یا رسول اللہ اے او بندہ ہے یہ بندہ آزان دی آواز سندہ بھی آئی تے نماز ادا، اے نبی دے پیغام نے خبران نبی پاک نے جنیاں دسیاں امت اے بھی سنو، صرف حلوہ شلوہ چنگی شہر اتنا نہیں نا حلوہ سکا کام مواہدہ آلہ نا، ہاں وقت ٹھیک ہے۔ اللہ دے نبی نے فرمایا پتر میں تھوڑا جے اگے گیا تے میں اور کم ویکھے ہے، کہ ویکھے ہے؟ اللہ دے نبی نے فرمایا میں ویکھے ہے کچھ بندے نے انہاں دے سامنے بڑا تازہ گوشت پیا ہے، ایک پاسوں بڑا تازہ گوشت ہے، دوسرے پاسوں گندا تے سڑا ہویا تے بدبودار گوشت پیا ہے، تے میں ویکھے یہ بندے اتھے بیٹھے نے انہاں نو کچھ بندے اچھا گوشت نہیں کھاون دیندے، او گندا بدبودار گوشت کھاون تے مجبور پہ کر دے۔ میں پوچھیا کون کیڑے گناہ دی سزا پہ بھگ دیندے نے؟ جبرائیل آدھا یا رسول اللہ اے تواڈی امت دے او مرد تے عورتاں ہیں نا یہ حلال دیاں بیویاں چھوڑ کے تے حلال دے خامد چھوڑ کے تے گند تے منہ مرندے ہیں، گل سمجھ آ گئی نہیں؟
تفصیل میں نہیں جانا چاہتا. اے او بندے نے جڑا حلال طریقہ چھوڑ کے تے حرام راستہ اختیار کر دیاں انہاں نو اج اللہ پاک اے عذاب دے رہے ہے. اچھا گوشت نہیں کھاون دے رہا تے برا گوشت. بلکہ ایک حدیث سے جاندا ہے اللہ دے نبی نے فرمایا او میرے امتیوں میں اس رات ویکھیا ایک بڑا تندور ہے اسے جو روٹیاں پکیندے ہو تندور آ دیو تنور ہاں تنور ہے یا تندور ہے. تنور ویسے عربی دا لفظ ہے تو پتہ ہے نا یعنی تو عربی بول دے ہو ماشاءاللہ. ہاں وفارت تنور لگتا ہے حافظ ہیں. اچھا چلو ماشاءاللہ. فرمایا تنور بڑے کمرے آرو بڑا وڈا تنور ہے اس دے اندر اگ بھی جل رہی ہے. کچھ مردین کچھ عورتیں انہاں دے جسمت لباس بھی کوئی نہیں ننگے تے برہنہ حالت دے اندر اس تنور دے اندر او اگ دے شولہ نال جل رہن. شولے جس وقت جوش مار دینا اتے اٹھ دینا او بھی شولیاں دے نال ایویں اتے اٹھی کے آن دینا وقت شولے مٹھے ہون دینا او وقت تلے گر وین دینا چیخو بکا ہو رہی ہے آہو بکا ہو رہی ہے رو رہے ہیں اور انہاں شولاں دے نالو جل رہن تے اگ دے اندر سڑ رہن. اللہ دے نبی نے پوچھے من ہاؤلا کون بندے نے او جبرائیلہ دا یا رسول اللہ اے توڑی امت دے زانی مرد تے زانیہ عورتہ. ہائے ہائے ایک بات سنو یار نوجوانوں کتا ہی ہوئے نا کتا جانواری ہوئے نا جانور او بھی اپنی مادہ دوتے غیرت وکھیندا ہے. دوجے مرد نو قریب گل سمجھو ذرا گل کڑوی ہے پر سمجھو یار. جانور تے کتا بھی ہوئے نا او بھی اپنی مادہ دوتے غیرت وکھیندا ہے. جس وقت او موجود ہوئے تا دوجے نو قریب نہیں آمن دینا نا. پتہ ہے نا تو انہوں امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرمایا لوگو زنا ایک قرض ہے. زنا ایک قرض ہے. یہ رہا بندہ اے زنا اللہ قرض لیندہ ہے نا بات اس دا بدلہ جے تک چکاوے نہیں اس وقت تک اس نو موت نہیں آندی. شاگردہ پوچھے حضرت او مرد اگر قرض لیوے او بدلہ کیویں چکے سی؟ امام شافعی نے جواب دیا ہے خدا را لکھ کے دل پہ لے جاؤ. پوری زندگی یہ ذہن میں رکھنا. امام شافعی کا جواب فرمایا مرد یہ ادھار لیتا ہے مرد یہ قرض لیتا ہے اور اس کا قرض اس کی ماں اتارتی ہے اس کی بہن اتارتی ہے اس کی بیوی اتارتی ہے یا اس کی بیٹی اتارتی ہے. تو انہوں میں پہلے دسیا ہے ایک جانور بھی اپنی مادہ تے غیرت وکھیندا ہے. دوجے مرد نو نیڑے اپنے دوجے مذکر نو قریب نہیں آمن دینا نا. ایک جانور ہے جانا تو انسان کی میں برداشت کر سکتا ہے. لیکن امام شافعی آدھن انج ہوندہ ہے یہ تو منہ کالا کرسی تا کالا ہو سی. تو جتنا بھی صوفی بار جتنا بھی پروٹیکشن دے جتنی بھی حفاظتیں کر ایک کم تیرے نال ہونا ہی ہونا ہے. آج نہیں تے کل نہیں تے پرسوں تیری موت تا سی جو تو اے بدلہ چکے سی دا. ہاں ہکو راستہ ہے بچن دا وہ کہہ رہے من تابا جیرا توبہ چا کرے سچے دل نال پچھلے سارے قصور اللہ کو اپنے معاف کرا لوے تو فرمایا اس بندے دا تو معاملہ صاف ہو سکتا ہے. نہیں تا اے بدلہ چکائے بغیر نہیں مر سکتا. آج دنیا تے اے بدکاری تے بے حیائی کیوں عام ہے؟ اسے واسطے عام ہے کہ لوگ یہ قرض ادھار لے تا لین دیں وقت بدلے چکان دے بھی ہیں وقت انہیں کر کے اے راستے کھل دیں بے حیائی دے. اس تا نیلام ہوں دیاں لوگاں دی اس تا لٹ وین دیاں یقیناً تین کہیں دی عزت لٹی ہے تا تیری بھی لٹی ہونی ہے. نوجوانوں توجہ سے سنو میری بات. فیس بک کے بیٹھ کے فیمیل کے ایڈریس اور فیمیل کے نمبر ٹریک کرنا یہ بڑا سوکھا کام ہے. میں نے جس انداز میں ان کو سمجھا دیا وہ سمجھ گئے. ٹھیک ہے نا؟ سمجھ گئے نا؟
تے بزرگوں کو سمجھنا بھی ہے تو خیر ہے کیونکہ انہوں نے عمرہ نہیں کیوں مولانا ہاں سمجھے ہو فیمیل ان کے نمبر ٹریس کرنا ان کے نمبر تلاش کرنا یہ بڑا سوکھا کام ہے یہ بدلے لہامنے بڑے اوکھے نہیں ایک صحابی آیا ایک بندہ آیا اللہ دے نبی دیکھو آدھا یا رسول اللہ میں تہاڈا کلمہ پڑھدا میں مسلمان ہونا چاہتا میں ساریاں تہاڈیاں گلاں منے سا جیڑیاں گلاں تو تساں مینوں روکے سو میں رک ویسا پر ایک کام تو کوئی نہ روک سا ایک کام تو کوئی نہ روک سا کیڑا کام کہ یا رسول اللہ زنا دی مینوں اجازت دیتی جائے اس تو میں نہیں باز آ سکتا میری مجبوری ہے اور باقی جتنے بھی تو ساکا ماکسو میں کرے سا تو آدھی گل منے سا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حکمت دانائی عقل مندی کا خزانہ محمد رسول اللہ ایڈا حکمت بھرا جواب دیتا نا آمنہ دلال نے فرمایا یار اے دس میں ایک دو گلاں دا جواب تا دے اس نے کہا جی پوچھو اللہ دے نبی نے فرمایا اچھا اے دس کوئی بندہ تیری ماں دے نال اے بدکاری دا ارادہ کرے تو برداشت کرے سی اس نے کہا نہیں یا رسول اللہ اللہ دے نبی نے فرمایا اچھا کوئی تیری پھپھی دے نال کرے اے والد کی بہن جو محرم رشتے ہیں نا جن سے نکاح نہیں ہو سکتا ان کا تذکرہ کیا کوئی تیری بہن دے نال کرے کوئی تیری بیٹی دے نال کرے کوئی تیری بھتیجی بھانجی دے نال کرے کیا تو برداشت کرے سی اس نے کہا نہیں یا رسول اللہ یہ کیسے ہو سکتا ہے میرے نبی نے فرمایا سونیا انہیں تو نہیں برداشت کریں دا انہیں کوئی نہیں برداشت کریں دا کیڑا پیارا جواب دیتا تے گل سمجھا دیتی یہ میں تیری غیرت ہے نا یہ میں ہر کہیں دی غیرت ہے یہ میں تینوں عزت پیاری ہے نا یہ میں ہر کہیں عزت پیاری ہے فرمایا خبردار یہ تو نہیں برداشت کریں دا یہ میں کوئی نہیں کریں دا اس نے کہا یا رسول اللہ گل سمجھ آ گئی اج تو بعد ایک کام ہی نہیں ہوگا اللہ دا واسطہ ہے میں نہیں پوچھدا کسے کول کہیں توبہ کہ نہیں میں ایک منت کر کے جا رہا ہوں اللہ کا واسطہ ہے آدھی کوٹ کے ساتھی ہو اگر خدا نہ خواستہ زندگی میں یہ برائی اور غلط کام ہو چکا ہو خدا را توبہ کرو اپنا معاملہ کلیئر کرو نہیں تو پھر یہ بدلہ چکانا پڑے گا تے بھگتاونیاں بڑیاں اوکھیاں نہیں بندہ کر تباند ہے بس بھگتاونیاں بڑیاں اوکھیاں ٹھیک ہے میں ناراض نہیں پہ ہوندے یار کتھے بیٹھے ایسے مقام پیغمبر تے کتھے والا ہے عورتاں مرداں دے مسئلہ دے اچھا ہن یہ حدیث تے ہے نا 5-6 بندے اللہ دے نبی نے ذکر کیتے ہیں میں تواڈے سامنے 2 ذکر کر دیتے ہیں ہن انشاءاللہ کوئی 14 تاریخ نو ہاں اوتھے کرساں ہاں تے ہن یہ گل جڑی چھوٹی جی گل سنو اللہ دے نبی دا دنیا دا مقام ویکھو روحاں دے جہان دا مقام ویکھو روحاں دا جہان آئی تا اللہ اپنے نبی پاک محمد کریم نو سارے نبیاں تو اچھا رکھیا کہ کوئی نہ رکھیا نا اے ایسا قرآن دی زبانی پیغمبر دا مقام منے دیا اس تو بعد جس وقت آیا معراج دا موقع دنیا دا جہان اتھے بھی اللہ نے اپنے نبی نو سارا تو اچھا رکھیا کہ کوئی نہ ہن ہکا چھوٹی جی گل سن لو تاکہ اے ادھار نہ رہ جائے ٹھیک ہے کیری گل آخرت دا جہان ہے اتھی ونجنا سے نا ہاں آخرت دے جہان دے اندر آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو قیامت دا دن جس وقت ہوئے گا ہر طرف نفسا نفسی دا عالم تے افرا تفری دا عالم ہے ہر بندہ حیران تے پریشان سرگردان ہے اللہ پاک نے سارے انسانوں جو زندہ کیتے ہیں ان لوگ حیران ہیں یار اللہ پاک حساب و کتاب شروع کرے پر حساب و کتاب دے شروع نہیں ہو رہا اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگ حیران ہو کے پریشان ہو کے مشورہ کرے سن یار
ابا جی آدم علیہ السلام دے کول ویندے آ انہاں نو گزارش کریندے آ اساں جو تہاڈی اولاد آ ساڈے تے رحم کرو تے اللہ دے کول دعا منگو اللہ مہربانی فرما حساب و کتاب دا مرحلہ شروع فرما اللہ پاک رحم کرے تے تاکہ اے جرا ساڈے تے مصیبت پریشانی ہے قیامت والے دن دی اللہ کرے ٹل جائے تے دعا منگدا تے آمین آکھو اللہ جتنے بھی مسلمان مرد عورت اساں ایتھے بیٹھے ہاں ساڈی گزارش ہے قیامت دیاں سختیاں تو اساں نو محفوظ فرما اللہ نبی نے فرمایا آدم علیہ السلام فرمائے سن لستو لہا میں تفصیل نہیں ویندا جو ٹائم زیادہ ہو گیا ہے لستو لہا ایک کام میں نہیں کردا کسی اور دے کول چلے جاؤ نوح پیغمبر کول ویسن ابراہیم پیغمبر کول ویسن موسیٰ پیغمبر کول الغرض سارے نبیاں کول ویسن ہر جگہ تو ایک کوئی جواب آمنا ہے لستو لہا اج میرے وس دی گل نہیں ہے میں اج میں کچھ نہیں کر سکدا آخر تے آمنا ہے آخری نبی دے کول اسامی بجنا ہے انشاءاللہ انہاں دے نال سارا رل کے بجنا ہے آمنہ دے لال دے کول اللہ دے پاک پیغمبر دے کول جا کے آکھنا ہے یا رسول اللہ تانوں اللہ نے بڑا مقام دیتا ہے بڑی شان دیتی ہے دنیا تے بھی عالم ارواح دے اندر تے ہر موڑ تے اج مہربانی کرو اللہ نو گزارش کرو جو اللہ پاک حساب و کتاب شروع کرے اللہ دے پاک پیغمبر فرما دینے آنا لہا آج اے اعزاز اے مرتبت شان اللہ نے میں محمد نو عطا کرنے سارے نبی جواب دے گئے آمنہ دلال فرمایا میں حاضر میں کردہ تے وقت کنج کر کے آکھے آج تا لوگا دن اساں فلانے دے مریداں پیر صاحب اساں انہیں تھٹا مارنا ہے تو چوک کے جنت پہنچ ویساں پیر صاحب سانو تھاپڑا مارنا ہے او 1500 سال لمبا جیرا مسافت والا پل سرات ہے تو مٹ دے اندر کراس ہو جانا ہے کمال سارے نبیوں تو اعلیٰ ساری کائنات نالو افضل بعد خدا بزرگ توئی قصہ مختصر او شخصیت آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگو جس وقت میں آکھنے جو میں ایک کم کریں نا پتہ کی میں کرے سا اللہ دے عرش دا ایک پاوا پکڑ کے میں سجدے دے اندر گروے سا اتھے روندہ راسا بات اتھے میں اللہ پاک دے حمد و ثنا دے جیرے جملے آکسا سن لو لوگو او کیرے جملے او سن انہ دا پتہ آج دنیا تے میں محمد نوی کوئی نہیں کیرے جملے او سن اللہ میں نو القا کرے سی میں او جملے انال اللہ دی تعریف کرے سا فت میرا پیغام میرا اللہ پاک نے کے کرنے آقا ارفع راسک یا محمد او میرا محمد الرسول اللہ کیوں پہ روندے لما یبکی کا تو تا روندے ہوئے نو چپ کرا من والا آئی شالا کدے نہ روے او میرا محمد الرسول اللہ آج کیوں کھڑا روندے یا اللہ میری گزارش حساب و کتاب شروع فرما اللہ دے نبی نے فرمایا اللہ پاک میری دعا نو قبول کرنا ہے حساب و کتاب دا مرحلہ شروع کرنا ہے چھوٹی جی گل سنو فرمایا ساری دنیا دے انسان جمع ہونے سارے جنات جمع ہونے انہاں دو مخلوقوں دا حساب ہونا ہے نا پتہ تو انہوں نا ٹھیک ہے تفصیلی حساب ان دو مخلوقوں کا ہونا ہے فرمایا ان ساری مخلوقات دا حساب کرنا واسطے اللہ دا کتنا ٹائم لگ سی فرمایا جتنا ایک بکری دا دودھ چومن تے ٹائم لگ دا ہے ساری مخلوق دا حساب کرنا تے اللہ دا ایو کچھ ٹائم لگ رہا ہے میرا اللہ کمالا والا میرا اللہ کمالا والا میرے اللہ دے کمالات کوئی شریک نہیں میرے اللہ دی ذات کوئی شریک نہیں تے یاد رکھو میرے محمد یا مقامی کہیں اور دا کوئی نہیں روحاں دا جہان ہوئے تا محمد سب تو آلہ دنیا دا جہان ہوئے تا محمد سب تو آلہ
قیامت دا میدان ہوئے جتے سارے نبی چھوڑ ونجن اتے محمد سب تو آلہ اے قرآن دی زبانی محمد دا مقام بس انج کر کے مننا تیرا کم ہے نعرے بے شک نہ مار میلاد بے شک نہ منا جلوس بے شک نہ نکال اے نعرے شارین دی لوڑ کوئی نہیں بس محمد دا پیغام ہی من محمد دا مقام ہی من انشاءاللہ بھجدہ جنت جائے گا ٹوٹے پھوٹے الفاظ جرے آنکھیں اللہ